السلام علیکم۔ سب توں پہلاں ایہہ ویڈیو ویکھو۔ جے انڈیا دا خبراں والا چینل کھولیے تے اوہدے اندر دسدے نیں جی، جنگ کی وجہ سے پاکستان میں ڈر کا ماحول ہے، پاکستانی ڈرے ہوئے ہیں۔ اجے کتے غلطی نال ایہناں دیاں ٹک ٹاکاں کھولیے تے اوہدے اندر پاکستانی انج خوشیاں منا رہے نیں جیویں جنگ نہیں کوئی ویاہ دھریا ہووے۔ اوئے ایہناں نوں ایس چیز the tension نہیں کہ جنگ کیوں لگ رہی اے، بلکہ ایہناں نوں ایس چیز the tension اے کہ جنگ کیوں نہیں لگ رہی۔ اک چندرا کہندا اے، اوئے جنگ سر تے آ گئی تے میں تے ہن تک کپڑے وی نہیں سوائے۔ یار، ایہہ جنگ اے کہ توں کتے نانی دے گھر چلنا اے؟ اک کہندا اے کہ سمجھ نہیں آ رہی کہ جنگ دی تیاری کراں کہ عید دی تیاری کراں۔ تے انڈیا دی سن لو، اوہ کہندے نیں پاکستان ڈریا پیا اے۔ تے اتوں ایہہ گانے گا رہے نیں، اتوں ایہہ گانے گا رہے نیں جی، جنگ لگ گئی انڈیا نال، میں لڈیاں پاواں۔ ہے کوئی دسو، تسی مینوں دس دیو کہ کسے پاسوں ڈریا پاکستان؟ بھئی ایہہ پاکستانی ہیگے نیں، ایہہ جدوں کوئی باہرلا ایہناں نوں ہتھ پاندا اے نا، ایہہ چارے اکٹھے ہو جاندے نیں، چارے صوبے۔ ایہہ نہیں ویہندے فیر بلوچی نیں، سندھی نیں، پنجابی نیں، ایہہ چارے اکٹھے ہو جاندے نیں۔ ایہہ کہندے نیں کوئی باہرلا آوے تے آوے کیویں؟ تے انڈیا والے اپنے کولے جھوٹ سچ بنا کے چھاپی جا رہے نیں، پاکستان چ ایہہ ہو گیا تے پاکستان چ اوہ ہو گیا۔ اوہ ایہہ تے خوش ای بڑے نیں۔ ایہناں نے تے کدی زندگی چ جنگ ویکھی نہیں، ایہہ تے خوش ای بڑے نیں۔ چلو جی، سانوں پہلی وار جنگ اچھا جی، حسین صاحب آہندے پئے نا بھئی انڈیا دا خبراں والا چینل کھول لویے نا، تے اوہدے وچ پاکستان دے وچ ڈر دا ماحول بنیا ہویا، ایہہ ہر ویلے ایہہ وکھاندے رہندے نیں۔ اچھا سنگھ صاحب، ذرا ہن اک وار انڈیا والیاں دا چینل کھول کے چیک کرو کہ کیہڑے بنے ڈر دا ماحول بنیا ہویا اے۔ اور دوسری گل تسی ایہہ پئے کردے او کہ پاکستانی مطلب لڈیاں پا رہے نیں، گانے گا رہے نیں، جنگ چھڑ گئی انڈیا نال، اوئے میں لڈیاں پاواں۔ سر جی، گل مختصر ایہہ کرنی آ کہ الحمدللہ اسی مسلمان ہاں اور ساڈے دل دے وچ کلمے دی طاقت آ۔ جنہاں پڑھیا نا لا الہ الا اللہ محمد رسول اللہ، اوہ اللہ دی ذات توں علاوہ کسے ذات توں نہیں ڈردے اور انہاں دا اس گل دا پکا یقین آ کہ موت برحق آ، اور جیہڑی جنگ دے دوران موت ہوندی آ، اس موت دا ناں ہوندا شہادت، اور شہید ساڈے عقائد و نظریات دے مطابق الحمدللہ زندہ ہوندا اے۔ اور اس واسطے اسی خوشیاں منانے ہاں کہ شکر الحمدللہ کہ سانوں شہید ہون دا موقع ملیا۔ اور دوسری گل، تیسری گل تسی ایہہ پئے کردے او کہ اکثر ایہہ آپس وچ ہر وقت پاکستانی لڑدے رہندے نیں اور جس وقت کدے اتوں کوئی بندہ آ کے ایہناں دے نال جنگ دا ماحول بناوندا اے تے ایہہ چارے صوبے، صوبہ سندھ، صوبہ سرحد، صوبہ بلوچستان، صوبہ پنجاب، ایہہ سارے اکٹھے ہو کے اوہدا مقابلہ کردے نیں۔ او یار، ایہہ جیہڑی گل توں پیا کردا نا سنگیا، ایہدے وچ گل میرا سوہنا ویر ایہہ آ کہ اسی جیہڑا آپس وچ اکثر لڑدے بھڑدے رہندے آں نا چارے صوبے، یا آپس وچ ملک دے وچ اسی پنگے پائی رکھدے آں، ساڈا صرف اور صرف مقصد ایہہ ہوندا، اسی ٹریننگ کر رہے ہوندے آں جنگ دی۔ اوہ کوئی ساڈی لڑائی نہیں ہوندی، قطعاً کوئی پکی پڈی ساڈی لڑائی، نہ نہ سوہنے نہ، اوہ صرف اور صرف اسی آپس وچ ٹریننگ کر رہے ہوندے آں، ساڈی ایہہ ورزش اے، سمجھ لیو۔ اس واسطے اور لاسٹ گل ایہہ آ کہ الحمدللہ اللہ دی ذات نے سانوں عزت عطا کیتی، ھذا من فضل ربی، ایہہ ساڈا فخر اس چیز دا سن کہ اللہ سوہنے دا فضل اے ساڈے اتاں۔ اور میرا اللہ سوہنا جیہڑا اے نا، اوہ وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر۔ اوہ جنہوں چاہوے عزت دیوے اور جنہوں چاہوے ذلت دیوے۔ پاکستان زندہ باد، پاکستان پائندہ باد۔